منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں۔ جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ دنیا کے نئے نغمے یاد رہے، عقبہ کا ترانہ بھول گئے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تسبیحات، تمجیدات خالق کائنات واسطے جو ساری کائنات دا خالق، مالک، رازق، داتا، دستگیر، فعال لما یرید، علی کل شیء قدیر۔ سپیکر نہیں اوپر لگا لو۔ حضرت مصطفیٰ والی بطحا جناب محمد الرسول اللہ چینج کر لو جس طرح۔ ہر قسم دی تعریفات، تسبیحات اللہ مالک العالم واسطے، درود و سلام احمد مجتبیٰ حضرت مصطفیٰ والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بے حد و حساب درود و شرام دیاں بارشاں ہون۔ حضرات، اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے کہ جس خالق نے سانو نماز جمعہ دی ادائیگی واسطے کٹھیاں کیتا ہے، اللہ ساڈی گناہگاراں دی حاضری نو قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ اللہ اج دی حاضری نو ساڈے گناہاں دا کفارہ بنا دے۔ محترم بھائیو، اللہ تعالی اپنے بندیاں نو بہت ہی پیار کردے نے۔ دعا کرو سانو بھی اللہ اپنا بندہ بنن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ دے ہاں بندے دا سب تو اچا مقام، اللہ تعالیٰ دے ہاں سب تو اچا بندے دا پروٹوکول پتہ کیے؟ اللہ تعالیٰ دے ہاں سب تو اچا مقام ہے کہ اللہ کہے کہ اے میرا بندہ ہے۔ اللہ کہے اے میرا بندہ ہے۔ پھر اللہ کہے میرا بندہ ہے تے بڑا خاص بندہ ہے۔ جڑا تغمہ ہے نا، جڑا اعزاز ہے، جڑا پروٹوکول ہے، اس تو وڈا کوئی پروٹوکول نہیں۔ کسی بھی ملک دا وزیر، کسی بھی ملک دا بڑا کسی بندے دے بارے کہہ دے کہ یہ بندہ میرا بڑا خاص بندہ ہے، میرا اس بندے نال بڑا خاص تعلق ہے، تو ان دے پیر ہی زمین تے نہیں لگ دے۔ وزیر اعظم نے میرے بارے آکھیا تو سنی ہے نویں خبر؟ وہ جن نے نہیں بھی سنی انہوں بھی سناؤندا پھردا ہے۔ تو راتی خبراں سنیاں سن؟ جڑا جنگ خبار آیا تو پڑھیا ہے؟ کی ہے اندے تے؟ لے پھر تو پڑھیا کی ہے؟ پھر تو سنیا کی ہے؟
میرے بارے وزیر اعظم نے آکھیا کہ فلاں بندہ میرا وزیر خاص ہے، مسیر خاص ہے، فلاں بندہ میرا خاص بندہ ہے، میرا ان دے نال بڑا خاص تعلق ہے۔ اس بندے دی ہوائی بدل جاندی ہے، جن دے بارے ایک ملک دا وزیر آکھے تو اس بندے دی قدر تے عزت تے عظمت دے کیا کہنے، ساری کائنات دا شہنشاہ جن دے بارے آکھے میرا بڑا خاص بندہ ہے، اللہ آکھے کہ میرا بڑا خاص بندہ ہے، اس بندے دا میرے نال بڑا خاص تعلق ہے، اس تو وڈا اعزاز، اس تو وڈا شرف اور اس تو وڈی اللہ تعالیٰ دے ہاں عزت نہیں کہ رب آپ آکھے کہ میرا بندہ ہے اور بڑا خاص بندہ ہے۔ رب کائنات نے قرآن پاک دے اندر نا نبی کائنات نو ایک خاص سیر کروائی ہے۔ اللہ تعالیٰ نے نبی کائنات نو ایک خاص سیر کروائی ہے، اللہ تعالیٰ نے وزٹ کروایا جنت دا، ستے آسمانہ دا، تے اس جگہ تے خالق کائنات نے تعارف کرواندیاں ہویاں نبی کائنات دے بارے فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام وإلی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ خالق کائنات نے فرمایا کہ اس اللہ سبحان اللہ دی پاک و ذات جس ذات نے اپنے بندے نو سیر کروائی، جس ذات نے اپنے بندے نو سیر کروائی، حالانکہ اللہ مال کے کائنات نبی کائنات دا نام ہی لے سکتے سن، آپ علیہ السلام دا کوئی صفاتی نام ہی لے سکتے سن، آپ علیہ السلام دی کوئی اور خوبی دے نال بیان کر سکتے سن، لیکن اللہ تعالیٰ نو اس جگہ تے سب تو چنیدہ اور پسندیدہ اللہ نو جڑا جملہ ملے ہے، اللہ نو بندے دا ملے ہے کہ میں جگ نو دساں میں کائنات دا پاک رب ہاں، تے پاک رب نے اپنے خاص بندے نو سیر کروائی ہے، اور او خاص بندہ کون ہے؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کلمہ پڑھ کے سارے بندے مسلمان ہوندے نے، تے شہادتین چ کی پڑھدا بندہ؟ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ نبی کائنات دا بھی نام لے لیا ہے، اللہ دی ذات دا بھی نام لے لیا ہے، و اشہد ان محمدن دا بھی نام لے لیا ہے، لیکن اللہ تعالیٰ کہندے نے اوہ تیری شہادت قبول تاں کرانگا میرے بندے نو، میرے نبی نو، میرے پیغمبر نو میرا خاص بندہ کہہ کہ میں شہادت دینا نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑے اللہ دے خاص بندے نے، جڑے اللہ دے خاص بندے نے۔ آج دا اپنا مضمون ہے اللہ دا خاص بندہ، بندہ کیویں بندہ ہے۔ حضرات قرآن پاک دے اندر نا چند مقامات تے رب کائنات نے خاص بندہ بنن واسطے نا کچھ عمل دسے نے، جڑے بندے چو کوالٹیاں پائیاں جان، جڑے بندے چو خوبیاں پائیاں جان، جڑے بندے چو صفتاں پائیاں جان، جڑے بندے دے اندر وہ ایسے اعمال اور افعال کردار پائے جاندے ہون، رب کائنات انہاں نو اپنے خاص بندیاں دے اندر شامل فرماندا ہے۔ رب کائنات نے نا قرآن پاک دے اندر کئی ایک مقام تے انبیاء کرام نو اپنا خاص بندہ آکھیا ہے، اور انبیاء کرام دے بارے بھی جملے بولے نے، اور خالق کائنات نے قیامت تک آن والے لوگاں دے بارے اے ذات، اے پروٹوکول، اے عظمت اللہ تعالیٰ نے عام رکھی ہے کہ جیڑا بندہ چاہندا کہ میں رب دا خاص بندہ بن جاواں، جویں نبی کائنات اللہ دے خاص بندے نے، انبیاء کرام اللہ دے خاص بندے نے، صحابہ کرام اللہ دے خاص بندے نے، اولیاء کرام، تابعین، تبع تابعین، محدثین اللہ تعالیٰ دے خاص بندے نے۔ ایویں جیڑا بندہ چاہندا نا کہ مینوں یہ ڈگری لبے کہ اللہ دا میں خاص بندہ، مینوں یہ ذات ملے میں اللہ دا خاص بندہ،
اللہ تعالیٰ نے قیامت تک ایک کورس باقی رکھے ہے، جیڑا بندہ چاہتا ہے کہ میں رب دا خاص بندہ بن جاواں، رب کائنات نے اپنے قرآن دے اندر انہاں چیزاں نو بیان کیتا ہے، کوئی خوبیاں بیان کر، خوبیاں اپنے اندر پیدا کر لے، رب کائنات انہوں اپنے خاص بندیاں دا اعزاز عطا کردا ہے۔ آؤ ذرا چاتی ماریے، آؤ ذرا نگاہ ماریے، اللہ مال کے کائنات دے قرآن نے سورہ فرقان نے بہت ساریاں تقریباً 12-13 خوبیاں اللہ مال کے کائنات دے قرآن نے نا سورہ فرقان دے اندر اپنے بندیاں نے بیان کیتیاں نے، جنیاں جمعے بیان ہوئی ہیں انشاءاللہ بیان کرنے ہیں۔ آؤ الہ العالمین دا قرآن سماعت فرماؤ۔ میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد، سونے دا نام آیا، رہبر دا نام آیا، پیشوا دا نام آیا، ذرا پیار نال درود پڑھ دیو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلبِ اطہر تے نازل ہون والا رب دا پاکیزہ کلام اپنے خاص بندیاں دیاں خوبیاں بیان کر دے۔ رب کائنات نے فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا۔ رب کائنات دا قرآن کھلیا، رب کائنات فرماندے نے تبارک الذی او بابرکت ذات جعل فی السماء، جس اللہ نے آسمان بنائے بغیر برجاں والے، خالق کائنات نے آسمان تے برج سجائے نے۔ رب کائنات دے آسمان دیاں خاص علامتاں چو ایک علامت گئے، رب کائنات نے فرمایا اسی برجاں والے انداز والے آسمان نو سجا دیتا، وَجَعَلَ فِيهَا سِرَاجًا وَقَمَرًا مُنِيرًا۔ رب کائنات فرماندے نے اسی طرح طرح دے برج، طرح طرح دے انداز بنائے۔ اللہ مالک کائنات نے فرمایا او پاک ذات جس ذات نے آسمان بنایا، آسمان تے اللہ تعالیٰ نے ستارے سجائے۔ اللہ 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 سائنسدان کہندے نے اللہ دی تخلیق کلی آسمان وال چاتی مار لئی جائے تے انسان دیاں سوچاں دنگ رہ جاندیاں نے، انسان دی حیرت دنگ رہ جاندی ہے، انسان دی سوچ جڑی ختم ہو جاندی ہے۔ جننے اللہ تعالیٰ نے سمندران دے اندر، ہواواں دے اندر ذرات رکھے نے، کنکر بنائے نے، اس تو کئی ہی سے زیادہ اللہ نے آسمانہ تے ستارے بنائے نے۔ اللہ اکبر کبیرہ، انہاں ستاریاں دی نہ کوئی آج تک کمپیوٹر اکاؤنٹنگ کر سکے ہے، نہ انہاں ستاریاں دی اکاؤنٹنگ رب کائنات دا قرآن دا صداق ہے، کوئی نہیں کر سکدا۔ کنے نے کنج دے نے کس طرح دے نے، ہزاراں رب کائنات نے نہیں، لکھاں کائنات دے رب نے نہیں، ارباں رب دے کائنات نے نہیں، جندیاں کوئی گنتیاں تے تعداداں کوئی نہیں، جنہاں دیاں تعداداں نو کوئی نہیں گن سکدا۔ رب کائنات دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں۔ رب فرماندے نے آسمان تے بہت سارے برج نے، بہت سارے ستارے تے سیارے نے، بہت سارے گلیکسیز نے۔ اللہ اکبر کبیرہ، رب کائنات نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، انہاں ستاریاں چوں خالق کائنات نے دوہاں دا ذکر کیتا، فرمایا سراجاں وقمرا منیرا۔ رب کائنات نے فرمایا او رب او بابرکت ذات جس بابرکت ذات نے آسمان دا چمکدا ہویا سورج بنایا، جس اللہ نے چن بنایا
چیچاوتنی دیا باسیا رب کائنات اپنی حیبت بیان کر رہے نے، رب کائنات اپنی کبریائی بیان کر رہے نے، رب کائنات اپنی کاراگری بیان کر رہے نے، رب کائنات اپنا ہنر بیان کر رہے نے، رب کائنات اپنی کبریائی تے بڑائی نو بیان کر دیا کوئیاں خالق کائنات نے گلاں بیان کیتیاں نے۔ رب کائنات فرماندے نے جعل لیلا والنہارا خلفا، خالق کائنات نے فرمایا اے تسی دیکھ دے نہیں اللہ دی ایڈی وڈی ذات ہے جن نے آسمان دا نظام بنایا ہے، دن جا رہا ہے رات آ رہی ہے، رات جا رہی ہے دن چھا رہا ہے۔ خالق کائنات نے فرمایا اندے دار و مدار دے اندر جنہ بھی نظام چلدا گئے، رب کائنات نے فرمایا لمن ارادہ ان یذکر او ارادہ، خالق کائنات نے فرمایا اس سارے دا سارا نظام، اس سارے دا سارا جہان، اس سارے دا سارا خلقت دا نظام رب کائنات فرماندے نے میں بنایا ہے، آسمان میں بنائے، زمین میں سجائی، ستارے میں سجائے، برج میں بنائے، سیارے میں بنائے، ساری کائنات دا نظام میں بنایا ہے۔ دن دا جانا رات دا آنا، رات دا جانا دن دا آنا، خلقت دے اندر جڑی دنیا دے اندر معاملات چل دینے، کوئی دنیا تے آ رہا ہے، کوئی دنیا تو جا رہا ہے، کوئی ماں دے پیڑ دے اندر پلدا پہ ہے، کوئی ماں دے پیڑ دے اندر باہر آ کے پلدا پہ ہے۔ خالق کائنات نے نظام چلائے نے، کتے میتاں اٹھ رہیاں نے، کتے جنازے جا رہے نے، کتے گانے لگ دے پے نے، کتے شیرے لگ دے پے نے، کتے خوشیاں آ رہیاں نے، کتے غماں نے ڈیرا پا رہے ہیں، کتے خوشیاں ہی خوشیاں نظر آندیاں نے، کتے غم ہی غم ڈیرا پاندے ہوئے نظر آندے نے، کتے دکھ سندا سندا بندہ تھک جاندا ہے، حضرات دی کر کتے خوشیاں بیان کردہ کردہ بندہ اک جاندا ہے۔ خالق کائنات نے فرمایا یہ ساری کائنات دا نظام، یہ ساری کائنات دا نظام جدو اللہ دے بندے دیکھ دینے رب کائنات فرمان دینے او ارادہ شکورا، رب کائنات فرمان دینے میرے بندے اینا خلقتانو، اینا نظامانو، اینا جہانانو، ایک کائنات دیاں ساریاں خوبصورتیاں نو دیکھ کے رب فرمان دینے میرے بندے اتران دے نہیں، میرے بندے پریشان نہیں گندے بلکہ اللہ دا شکریہ ادا کر دینے۔ اللہ اسی ہر حال چ تیرا شکریہ ادا کرنے ہاں۔ پہلی خوبی اللہ دے بندیاں دی ایک ہے جس طرح دے حال چوئے، جس طرح دے نظام چوئے، جس طرح دے معاملات دے اندر کوئے اللہ دا بندہ شکر گزار ہوندہ ہے، تے جڑا شکر گزار ہوئے اللہ دا خاص بندہ او بولو اللہ دا خاص بندہ بن جاندہ ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ دے خاص بندے بن واسطے پہلی خوبی اپنے اندر پیدا کرنی پائے گی، شکر گزار بننا پائے گا، ہر سا نال اللہ دا شکریہ ادا کرنا پائے گا۔ اللہ اللہ اہل دل بڑی پیاری گل کردہ تے انہاں اتنا ترجمہ ہو رہا ہے اندہ تینوں ہاتھ نال بندے بنایا توں ویکھ لے نشانی پیار دی، اور جے تو پھر بھی شکر ادا نہ کرے تے تیریاں مرضیاں نے۔ اور تینوں ہاتھ نال بندے بنایا تو ویکھ لے نشانی پیار دی، نوری ملکاں تو سجیدہ کرایا تو ویکھ لے نشانی پیار دی، اور نوری ملکاں تو سجیدہ کرایا تو ویکھ لے نشانی پیار دی، اور مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے، مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے، تیرے اتے کیتا
تیرے اتے کیتا بدلاں دا سایہ تو ویکھ لے نشانی پیار دی او تیرے اتے کیتا بدلاں دا سایہ تو ویکھ لے نشانی پیار دی تو ویکھ لے نشانی پیار دی او کانڈ کر بندیا تو پرے پرے جانا ہے نعمتاں وی کھانا ہے تے آکڑاں وکھانا ہے او کانڈ کر بندیا تو دور دور جانا ہے نعمتاں وی کھانا ہے تے آکڑاں وکھانا ہے اسی پھر وی نہ تینوں بلایا تو ویکھ لے نشانی پیار دی اسی پھر وی نہ تینوں بلایا تو ویکھ لے نشانی پیار دی تینوں ہاتھ نال بندے بنایا تو ویکھ لے نشانی پیار دی اللہ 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 اور زمین فرش چنا تیرے لئی بنائے نے زمین فرش چنا تیرے لئی بنائے نے چھت آسمان اللہ تیرے لئی سجائے نے او چھت آسمان اللہ تیرے لئی سجائے نے چنا تاریاں او چنا تاریاں دے نال سجایا تو ویکھ لے نشانی پیار دی او چنا تاریاں دے نال سجایا تو ویکھ لے نشانی پیار دی اللہ کو اللہ اللہ رب کائنات دا قرآن اعلان فرما رہے ہے اللہ فرماندے نے او ارادہ شکورا خالق کائنات نے فرمایا جدو میرے بندے اے سارا نظام اے سارا جہان اے ساری ترتیب نو دیکھ دینے تے اپنی زبان چو اللہ دا شکر ادا کر دینے رب دیاں تعریفاں بیان کر دینے اللہ نے پہلے بڑائی دسی اپنی کبریائی دسی ہے میں کون ہاں تبارک الذی بیدہ الملک اللہ تعالیٰ نے فرمایا میں اوگا جن دے ہاتھ دے اندر ساری کائنات دا نظام گئے رب کائنات نے اپنی بابرکت ذات دا تعارف کروایا تے اللہ کہندے نے جڑے اس اچھی ذات دے خاص بندے بندے نے انہاں خاص بندیاں دے اندر ایک خوبی ہویا کر دیئے ایک صفت ہویا کر دیئے رب کائنات فرماتے نے انہاں تے کوالٹی ہویا کر دیئے ہر حال چ رب دا شکر ادا کر دے نے رب دی نہ شکری کر دے رب دی نہ شکری کر دے نہیں کر دے اللہ اکبر کبیرہ خالق کائنات دا قرآن اعلان فرما رہے ہے اللہ اکبر کبیرہ یہ پہلی خوبی ہے اسی ہر حال چ اللہ دا او بولو ہر حال چ اللہ دا شکر ادا کرنا گئے خالق کائنات نے دوسری خوبی بیان فرمائی اوتھے اللہ تعالیٰ نے نا پھر خاص نام ہی لے چھڑے ہے رب کائنات فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ اکبر کبیرہ رب کائنات نے فرمایا وَعِبَادُ الرحمن الذین میں قربان جاواں اے ایڈا مٹھا جملہ ہے خدا دی قسم کائنات اینا شہد دا ڈرم بھی مٹھا نہیں جنہ اللہ تعالیٰ نے آج جملہ مٹھا بول دیتا ہے میرے بندے ہائے اللہ ہائے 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 اللہ نے فرمایا میرے بندے اللہ کو اللہ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ اور پرچیاں چکی پھرنا ہے اخبار چکی پھرنا ہے اور جناب جی رسالے کوئی پھرنا ہے 20 سال دے آ میرے بارے خبر شاپی آ میرے بارے بیان کیتا آ ویت 1400 سال پہلے اللہ نے تیری خبر نو بیان کیتا اور قیامت دیاں دیواراں تک رب کائنات نے اس خبر نو ثابت رکھنا ہے حال کے کائنات کہہ رہے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا
اللہ اکبر کبیرہ رب کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں خالق کائنات اعلان فرما رہے نے فرمایا وعباد الرحمن الذین جڑے رحمان دے بندے نے جڑے عباد الرحمان نے جڑے اللہ دے خاص بندے نے انہاں دے اندر دوسری خوبی ہویا کر دیے الذین یمشون علی الارض ہونا جدو زمین تے چل دینے آہستہ آہستہ ادب نال احترام نال شوق نال وقار نال چل دینے چل دیاں تو پتہ لگ دا رب دا بندہ ٹریا جا رہا ہے ہائے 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 رب کائنات دا قرآن کہہ رہے ہیں فرمایا یمشون علی الارض ہونا جدو میرے بندے زمین تے چل دینے چل دیاں تو پتہ لگدا میرا خاص بندہ جاندہ پہ ہے انہا چاکڑ کوئی نہیں انہا چبو کوئی نہیں انہا تکبر کوئی نہیں انہا چ فخر کوئی نہیں انہا چ شیخی کوئی نہیں انہا دے اندر اترائی والا بات معاملہ کوئی نہیں انہاں دے اندر بڑی بڑائی والا معاملہ کوئی نہیں بس چل دے انج نے کہ اللہ نو انہاں دیاں ٹوراں پسند آندیاں نے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا اللہ فرماندے نے میرے بندے جدوں زمین تے چل دے نے آہستہ آسودگی دے نال ادب دے نال احترام دے نال اپنیاں نگاہاں نو اپنے معاملات نو جکا کے چلیا کر دے رہے اللہ اکبر کبیرہ رب کائنات نے قرآن پاک دے ایک دوسرے مقام تے بیان فرمایا تو انج اکڑ کے چلنا ہے تو زمین تے انج اکڑ کے چلنا ہے تو سمجھنا کہ میں جناب جی پہاڑ نو پھاڑ چھڑاں گا میں زمین نو پھاڑ چھڑاں گا تیرے اس تکبر دے نال کوئی زمین دا جہان دا نظام بدل سکدا کوئی پاٹے کھاں بن کے چوڑے کھاں بن کے سینہ چوڑا کر کے اڈی زمین تے مار کے کوئی زمین نو پھاڑ سکدا کوئی سورج نو شرما سکدا اے سارے نظام رب دے تیری آکڑ ہے کس کارے اللہ اکبر کبیرہ امام مالک بن دینار رحمت اللہ علیہ انہاں دے سامنے وقت دا بادشاہ انہاں وزیر آیا اس وزیر نے بڑی شیخی دے نال چلنا شروع کیتا بڑا اکڑ کے چل رہا ہے بڑی شیخی دے نال چل رہا ہے بڑی تکبر دی ٹور چل دا پہ ہے تے چل دیاں نو امام مالک بن دینار رحمت اللہ علیہ نے فرمایا او بیلیا انج دیاں ٹوراں رب نو چنگیاں لگ دیاں اے ٹوراں رب نو چنگیاں نہیں لگ دیاں تے روک کے کہنا تو میں نو جاندہ نہیں تو میں نو امام صاحب پھر چپ رہ گئے وہ پھر کہندا او تو میں نو جاندہ نہیں امام صاحب پھر خاموش رہ گئے کہندے کی آکھیا تو میں نو جاندہ نہیں امام صاحب کہندے نے میں آکھیا کہ اللہ نو یہ جڑیاں ٹوراں پسند نہیں انج نہیں چلی دا کہندا تو میں نو جاندہ نہیں کہندے میں جاننا گا کہندے کی جاننا کہندے میں جاننا تو گندے حقیر پانی دیکھ قطرے تو پیدا ہویا ہے تیری بنیاد گئے تے تیرا رہن سین کیے کہندے نے ایک پشاب دی رات چو نکل کے ایک پشاب دی رات دے اندر 9 مہینے تو ٹھہرے ہیں میں جاننا تیری اوقات کیے اللہ کو اللہ تو اس زمین تے آیا نہ تو کھا سکدا سے نہ تو پہن سکدا سے تیری اوقات میں جاننا گا اینی اوقات دن دی اندر 3-4 دفعہ لبڑنا ہے تے اپنے گندنو اپنے ہتھاں دے نال صاف کرنا ہے تیری اوقات ہے تیری پڑھائی ہے اور جیڑا اپنے گند نو 3 دفعہ 4 دفعہ 5 دفعہ واش روم چ جا کے صاف کرے اون دے چاکڑ تے بو کوئی پھبدی ہے نہیں پھبدی اللہ اللہ امام صاحب کہندے میں جاننا تو کنے پانی چ اینے پانی چ تو مر جائے تو زمین تے بھی بو جائے تو لوگاں واسطے بھی تیری میت نو کوئی ایک دن واسطے کرے رکھن واسطے تیار نہیں تے اگوں نا وقت دا ہے جڑا وزیر سی سر سٹ کے کہنا امام صاحب بھول گئے معاف کریو مینوں میری اوقات یاد آ گئی مینوں میری اوقات یاد آ گئی ہے اور جڑے اللہ والے ہوندے نے او زمین تے اکڑ کے چل دے ساڑھے چلن دا انداز نبی کائنات دے صحابہ فرماندے نے حضور مکرم صلی اللہ علیہ وسلم جدو زمین تے چل دے انج لگتا ہے جویں نبی کائنات اونچائی تو پہاڑ تو آ رہے نے تے بندہ پہاڑ تو اترے تے کیویں اتردا ہے
بولو آستہ آستہ بھی اتردا تے نگاہ کتھے ہوندی ہے او بولو منہ تاں چکیا ہوئے ہیں تے تھلے گڑے دے وچ پیر گیا ہوئے تے چس آ جائے لیندے دی چس آ جائے ٹردے دی اتو اتر دے صحابہ نے فرمایا نبی کائنات جدو چل دے زمین تے انج لگدا جویں اونچائی والی جگہ تو آ رہے نے تے ساڈیاں ٹوراں کیویں دیاں نے چیک کری کتے سکول دے بوئے تے چیک کری ساڈی ٹور کسے چوک تے چیک کری کتے ساڈا چلنا پھرنا حضرات کسے بازار دے اندر چیک کری ساڈا چلن دا انداز حضرات تے دل کر کے گاڑی چلاندیاں ساڈا دھیان آسے پاسے ہوندا ہے اللہ اکبر کبیرہ انسان اپنے مزاج دے اندر اپنے دھیان دے اندر اپنے خیال دے اندر چلدا ہے خالق کائنات نے فرمایا جیڑا اپنے مزاج دے اندر رہ کے اپنے خیال دے اندر رہ کے اپنے آپ دے اندر رہ کے اپنی نگاہاں نوں نیچیاں کر کے جیڑا اپنے اندر پستی پیدا کر کے جیڑا اپنے اندر نرمی پیدا کر کے جیڑا اپنے اندر تواضع پیدا کر کے جیڑا اپنے اندر عاجزی پیدا کر کے جیڑا اپنے اندر انکساری پیدا کر کے زمین تے چل دے عرشاں تے میرا رب کہندا ہے فرشتیو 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 جی جی اللہ جی کی حکم ہے آؤ میں تانوں دکھاواں اللہ جی کی دکھان لگے ہو رب کائنات فرشتیاں نوں کہندے نے وا عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا میرے فرشتیوں ویکھو میرا بندہ لگا جاندا جی ویکھو میرے فرشتیوں میرے بندے دی چال چیک کرو میرے بندے دی ٹور چیک کرو میرے بندے دا انداز چیک کرو اوے جگ نوں ٹوراں دکھانا پھرنا کدی ٹور اپنے رب نوں ہی کھا کے ویکھنا او جیڑی ٹور تیرے رب نوں پسند ہے خالق کائنات نے اعلان فرمایا رب فرماندے نے وا عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ اکبر کبیرہ خالق کائنات فرماندے نے جیڑے ساڈے بندے نے جدو زمین تے چل دے نے عاجزی نال چل دے نے انکساری نال چل دے نے اپنے آپ دے اندر چل دے نے تے کئی اکڑ کھاں کئی نوگے کھاں کئی اپنے آپ نوں بڑا سمجھن والے جدو انہاں دے سامنے آندے نے خالق کائنات فرماندے نے انہاں دے نال ٹکراندے کوئی نہیں انہاں نال لڑدے کوئی نہیں انہاں نال الجھ دے کوئی نہیں رب کائنات فرماندے نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ جدو انہاں دی کسے جاہل نال ملاقات ہوندی ہے انج سمجھو اللہ کہنا چاہندے نے جدو اون دی کسے شیطان دے بندے نال ملاقات ہوندی ہے تے انہاں دا انداز کی ہوندا ہے انہاں دے سامنے بھی او اونج دا بن کے دکھاندے نے جویں دا میرے رب نوں پسند ہے ساڈے اکثر ایک جملہ بولیا جاندا ہے جویں دا منہ ہوئے پھر بندہ اوویں دی او بولو جویں دا منہ ہوئے بندہ اوویں دی چپیڑ مارے نا نا اسلام کہندا چپیڑ نہیں مارنی بلکہ تسی عاجزی دے نال اپنا ٹائم ٹپاونا ہے اپنا ٹائم ٹپاونا ہے جاندا نہیں مینوں جاندا نہیں میں کون ہاں تو کنے نال پنگا لیا ہے اللہ اکبر کبیرہ مولانا شیخ یوسف راجو والی صاحب میں نے کئی دفعہ میں انہاں دی یہ بات بیان کیتی ہے کہنے لگے میں ایک نوجوان نوں آکھیا یار بڑا صحت مند ہے تندرست ہے میں سمجھان واسطے انہوں آکھیا کہ میں آکھیا یار تو نماز پڑھیا کر اللہ تعالیٰ دے نال کوئی تعلق بنا تے کہندے نا وہ انج کر کے نا انہیں میرے سامنے نا انج کر کے ڈولا پھلایا تے قمیض پھٹ گیا ہوندا کہندا تسی مینوں جاندے نہیں میرے چ طاقت اینی ہے میں مر بھی گیا تے میں قبر چ گیا تے میں انج دا کندھا مارنا ہے قبر نوں پھاڑ کے باہر نکلیا قبر نوں پھاڑ کے باہر نکلیا ہے شیخ صاحب کہندے بس میں عاجزی نال پھر بس جیڑا اللہ والے ہوندے نے او الجھدے نہیں کہندے میں بس کیتی نہ کیتی ان کیتی کر کے گزر گیا چند دنوں تو بعد میری اسے جوان نال ملاقات ہوئی ایک ہسپتال دے اندر تے میں آکھیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ
میں سلام لیا تو نوجوان نے سلام نہ میرے نال لیا. میں پھر آکھیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. 3 دفعہ سلام لئی تے نام لئی تے چوتھی دفعہ میں دیکھیا تے اکھاں چانسو لے آ کے کہنا مولوی صاحب معاف کریا جی میرے کولوں میرا ہاتھ ہی نہیں ہلایا جاندا. میرے کو میرا ہاتھ ہی نہیں ہلایا جانا. اللہ اکبر کبیرہ. مینوں معاف کریا جی میں فلاں موقع تے گل کیتی. او کہندے کملیا میرے کو کیوں مانگنا, مانگ اندے کولوں جڑا معاف کردا ہے. او مانگ اندے کولوں معافی جڑا معاف کردا. میں کون ہوں نا تینوں معافی دین والا, تینوں سزا دین والا. اللہ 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 رب کائنات دا قرآن کہندا ہے فرمایا جڑے اللہ دے بندے ہوندے نے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اللہ فرماندے نے جڑے میرے بندے نے, جڑے میرے پیارے بندے نے, انہاں بندیاں دا انداز ہوندا ہے جدوں کسے جاہل دے نال ملاقات ہو جائے وہ اپنا ٹائم پاس کردے نے, اپنی عاجزی دکھاندے نے, اپنا نیواں پن دکھاندے نے, اپنے آپ نو اپنائیت دے اندر لے کے گزر جاندے نے. رب کائنات فرماتے نے میرے بندیاں دے اندر پہلی خوبی یہ ہے وہ شکر گزار بندے نے. دوسری خوبی ایک ہے زمین تے تواضع نال چل دے نے. تیسری خوبی ایک ہے کہ میرے بندے کسے بندے نال الجھ دے نہیں, اندے نال کوئی کسے قسم دی لڑائی تے فساد نہیں کر دے بلکہ انہاں دے نال اراض ہی کر دے نہیں. کوئی جاہل بندہ انہاں نو مل جائے اندے نال الجھ دے نہیں, اپنی صلاحیت نو ضائع نہیں کر دے. اللہ اکبر کبیرہ. تینوں کوئی بوئے اگے گل کہہ گیا ہے اندے بوئے تے جا کے جواب دینا کوئی ضروری نہیں. تینوں کوئی گل فیس بک تے کہہ گیا ہے اندے گھر جا کے جواب دینا جا فیس بک دے اندر اندہ کمنٹ غلط لکھنا تیرے واسطے بس نہیں. جڑے اللہ والے ہوندے نے وہ ہر کسے نال نہیں الجھ دے بلکہ انہاں دیاں ڈوراں رب نال ہویا کردیاں نے, انہاں دیاں سناواں رب نال ہویا کردیاں نے. فیس بک سائڈ تے رکھ دیندے نے, واٹس ایپ سائڈ تے رکھ دیندے نے, معاشرے دا نظام سائڈ تے رکھ دیندے نے, عدالتاں سائڈ تے رکھ دیندے نے. اللہ والے بندے اگلیاں بندیاں دیاں گلاں سنیاں دا جواب بھی نہیں دیندے, انہاں دیاں گالیاں نال گالیاں دا جواب نہیں دیندے, انہاں دا پتھر نو اٹ نال تے اٹ نو پتھر نال جواب نہیں دیندے. رب کائنات فرماندے نے خوبی ہوندی ہے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اگلا گالی کٹ دا وہ کہندا جا اللہ تیرے تے خیر کرے تے اللہ تیرے تے سلامتی پیش کرے. مینوں اس عالم ربانی دی وہ بات یاد ہے, بڑی خوبصورت نے گل کہی. کسی نے جا کے دسیا مولوی صاحب وہ فلانا تینوں گالاں کڈدا پیا سی, وہ فلانا تینوں گالاں دے رہا سی. کی دے رہا سی؟ وہ کہندے میں لینیاں ہی نہیں, میں وہ گالیاں دے رہا سی کہندے میں لینیاں ہی نہیں. بڑا سوکھا جا جواب. انہیں گالا دیتیاں نے وہ کہنا میں لینی ہے کوئی نہیں, میرے کو جگہ ہی کوئی نہیں رکھن واسطے ہیں, وہ دے جاوے میں لینی ہے کوئی نہیں. وہ تیرے مزاج جدا بن جائے اگلا جویں دی مرضی اگ اگلے تیرے ذہن چ ہونا چاہیے جے میں غلط بول پیا تے فرشتہ میرے کندھیاں تے وی او بول فرشتہ میرے کندھیاں تے وی جی انہیں انجری کر لی نبی کائنات دے سامنے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے ایک بندہ نبی کائنات نو برا بھلا کہہ رہا ہے. آپ علیہ السلام خاموشی دے نال ہوندیاں گلاں سن, او جنہ تو امتی ہوندا در سن گالیاں نبی کائنات نو برا بھلا کہہ رہا ہے. آپ علیہ السلام سن رہے نہیں تے حضرت ابوبکر صدیق آخر ایمان ہے تے جدو ان دا جواب دیتا نا حضرت ابوبکر صدیق نے بڑا ڈاڈا جا کر کے تے نبی کائنات واپس چلے گئے. آپ علیہ السلام واپس چلے گئے. جدو واپس گئے حضرت ابوبکر فرماندے نے سونے جدو گاڑیاں مینوں تو دے رہا سی تسی ہس دے رہے, جدو میں دتی تے تسی واپس چلے گئے. آپ علیہ السلام نے فرمایا جدو او گاڑیاں کڈدا پیا سی جواب آسماناں تو فرشتے دیندے پئے سن, جدو تو دین لا پیا فرشتے بھی ٹر گئے تے اسی بھی ٹر گئے. او میرے بھائی جان آ ساریاں جیلاں بھریاں نے غیرت منداں نال. کناں نال؟ کناں نال؟
غیرت مند یار کیویں آیا ہے او فلانے نے میرے بوئے تے آ کے مینوں گال کڈی پھر میں انہوں آکھا میں دسنا میں کون انہیں مینوں ایک کی کیتی بولیا جی یار تے ان جیل چ نت ہاکر بھی گال کردہ پیا ہے جناب جی منشی بھی گال کردہ پیا ہے اے سچو بھی گال کردہ پیا ہے ہن جناب عدالت گیا ہے تے پچھو نہ ڈانگ مارتا نہ لیکن آگے چلتے نہ گال کردہ ہے ہن ماشاءاللہ تیری غیرت کدھر گئی ہے وہ تھے ایک نہیں برداشت کیتی ہن ماشاءاللہ لینا ہی لگیاں نے ہیں تیری ایسی غیرت دا کی کرا جیری غیرت تیری غیرت دا جنازہ ہی نکاح چھڑے اللہ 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 اکبر کبیرہ اللہ فرماندے نے جڑے میرے بندے نے انہاں دے اندر خوبی ایک ہے جدوں انہاں دے نال کوئی انج دا بندہ الجھ جائے تے ان دے نال الجھ دے بان دے بدلے گرے بان تک نہیں جان دے ایٹ نو چوکے پتھر تک نہیں پہنچ دے رب کائنات فرماندے نے جدو انہاں نالے معاملہ باندھا تے کی کہندے نے قالو سلاما یار سارے پڑھ لو قالو صبح نو لوگ پوچھن جمعے تو بعد پوچھن قاری صاحب نے کی بیان کیتا ہے ساری تقریر نہ یاد سہی بس انی کو سن لیا جے یا شیخ ندیم اسلامک سینٹر آلے آنے کو لوگ کلپ کڑوا لیا جے انہوں نے آکیا جے قاری صاحب کہندے سن رب کائنات دا قرآن سناندے سن تے کہہ رہے سن قالو قالو سلاما میں ایک نسخہ دین لگے اپنی طرفوں بنایا ہے اپنی طرفوں سنان لگے لیکن قرآن دی نصوص چو کہہ رہے ہیں آج تو بعد جڑا بندہ گال کڈے سلام کہنا تیرا کم ہے ان دا منہ بند کر دینا عرشاں والے رب دا کم ہے جا کتے آزما لمی جا کتے اس میرے نسخے نو لے جاؤ اس نسخے نو آزما لمی رب کائنات دے قرآن دا نسخہ ہے رب دا قرآن کہہ رہا ہے نسخہ ایت دیتا میں تھوڑا یہ بہانہ بنے ہیں اللہ اکبر کبیرہ اللہ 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 تیرا کام گئے اگلا گالی کڑے تے تو آکے السلام علیکم ورحمت اللہ اور جا تیرے تے سلامتی بھی ہووے تیرے تے رحمت بھی ہووے تیرے تے برکت بھی ہووے اے دعا دینا تیرا کام گئے اگلے دشمن دا منہ بند کر دینا عرشاں والے رب دا کام گئے جے ان دا منہ بند نہ ہووے سمجھ لئی مسلمان نہیں وہ شیطان ہے سمجھ لیں وہ مسلمان نہیں وہ شیطان گئے رب کائنات دا قرآن کہہ رہا ہے فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ فرمان دے نے میرے بندیاں دے اندر تیسری خوبی ایک ہے وہ کسے بندے دے نال ایک دا جواب پتھر دے نال نہیں دن دے غلط جواب اس تو غلط نہیں دن دے بلکہ انہاں دا سلامتی دے نال جواب دن دے نے امن دے نال اچھائی دے نال بلائی دے نال جواب دن دے نے رب کائنات فرمان دے نے اس تو علاوہ میرے بندیاں دی کی خوبی ہے اللہ اکبر کبیرہ رب کائنات فرمان دے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما اے اللہ رب دا قرآن کہندا ہے دنیا دے اندر لوکاں نال الجھ دے نہیں تے پھر اگلی خوبی انہاں دے اندر ایک ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما انہاں نو جدو دیکھو گے انہاں دیاں جبیناں سجدیاں دے اندر پیاں ہون گیاں رکوعاں دے اندر پیاں ہون گیاں اللہ اکبر کبیرہ رب کائنات دا قرآن کہندا ہے والذین یبیتون ربہم سجدا وقیاما کتے رات نو دیکھو گے قیام کر دے نظر آنگے کتے رات نو دیکھو گے سجدے کر دے نظر آنگے جڑے اللہ دے بندے انہاں دیاں نشانیاں اے نے او جدوں دیکھو گے رات نو کتے مسلے تے دیکھو گے سجدے چ دیکھو گے تے آج تسی کتے اچانک نظر مارو پتہ لگے اندر بندہ جاگ دا پیا تے جاؤ تے ان دے ہاتھ دے اندر دسنا پیندا
اللہ اکبر کبیرہ اندے ہاتھ دے اندر موبائل ہے تے موبائل تے چاتی مارو گے تے تین چیزاں چن مصروف نظر آئے گا، جہاں فیس بک، جہاں واٹس ایپ تے یا یوٹیوب، دسنا نہیں پائے گا، دسنا نہیں پائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ ویسے بھائی ندیم صاحب مسکرا رہے ہیں، ویسے انہاں نوں جدوں دیکھو گے اسلامی ویڈیو دیکھتے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ رب کائنات دا قرآن کہہ رہا ہے، رب کائنات دا قرآن کہہ رہا ہے جڑے اللہ دے بندے نے انہاں دا انداز کی والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اللہ فرماندے نے جڑے میرے بندے نے انہاں نوں سجدیاں دے اندر دیکھو گے، انہاں دیاں پشانیاں جھکدیاں دیکھو گے۔ ایک دوسرے مقام تے اللہ دا قرآن کہندا ہے، فرمایا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ اللہ فرمان دے رہے جے مسلیاں تے نظر نہ آن، جے بستریاں تے لیٹے دیکھو گے، اپنے سجے پہلو تے بھی رب دا ذکر کر دے ہونگے، اپنے خبے پہلو تے بھی رب دا ذکر کر دے ہونگے۔ تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم۔ جے مسلیاں تے روندے نہ دیکھو گے تے بستریاں تے روندے نظر آنگے۔ بستریاں تے اپنے دکھاں دی وجہ تو نہیں، اپنے گناہاں نوں یاد کر کے روندے نظر آنگے۔ اللہ دے بندیاں دیاں اے خوبیاں نے، اپنے گناہاں نوں یاد کر کے روندے نے۔ اللہ فرماتے نے میرے عباد الرحمن بندیاں دیاں نشانیاں نے، میرے بندیاں دیاں نشانیاں نے، میرے خاص بندیاں دیاں نشانیاں نے۔ رب کائنات دا قرآن اگے بیان کردا ہے، فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے نیک بندے نمازاں پڑھن تو بعد بھی روندے نے اللہ سانو جہنم چ لے کے، تے اللہ دے بندے دعا پتہ کی کردے نے، اللہ بغیر عذاب تو تے بغیر حساب تو سانو جنت عطا کر چھڑ دے۔ اللہ اکبر کبیرہ۔ مینوں استاد محترم مولانا عتیق اللہ سلفی صاحب دی بڑی خوبصورت گل لگدی، وہ فرمایا کردے سن او یار اللہ نے جنت کنہاں واسطے بنائی ہے؟ کنہاں واسطے نہیں، اللہ نے جنت اپنے بندیاں واسطے بنائی ہے۔ اللہ نے جنت اپنے بندیاں واسطے بنائی ہے۔ تے اے گل کرن تو بعد پریشان ہو گئے، استاد جی پریشان کیوں جے؟ کہندے بنائی تے جنت بندیاں واسطے کتے اے نہ ہوئے اللہ کے پہلے گیرا باہروں جا کے جہنم دا ہی مار کے آ، تے رب کو یہ دعا کریا کرو اللہ سانو جنت دے بغیر عذاب تو تے بغیر حساب تو عطا کر۔ کہہ دو آمین۔ اللہ سانو جنت عطا کر دے بغیر عذاب تو بغیر حساب تو۔ اللہ تعالیٰ مینوں تینوں جنت عطا کرے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یاراں نال گل ملائیے، نبی کائنات دی اہل بیت نال گل ملائیے۔ حضرات دیکار اگر نبی کائنات دے صحابہ نوں دیکھیا جائے، اہل بیت نوں دیکھیا جائے، جویں رب نوں انہاں نے پہچانیا اوویں کوئی پہچان سکدا؟ جویں رب دا تعارف انہاں نے کروایا تے کیتا ہے اوویں کوئی نہیں کر سکدا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ اللہ رب کائنات دا شکر ادا کرن دیاں حداں کر چھڑیاں نے، کولیاں تے لیٹ کے بھی رب دا شکر ادا کیتا ہے، اگاں دے اندر جا کے بھی رب دا شکر ادا کیتا ہے، چل دے دریاواں چ چھالاں مار کے بھی رب دا شکر ادا کیتا ہے۔ اللہ اللہ راتاں تے صحراواں دے اندر جا کے بھی
رب دا شکر ادا کیتا ہے بھکھاں کٹ کے بھی رب دا شکر ادا کیتا ہے بغیر لباس تو تھوڑے جے لباس نال تے ایک کپڑے دے نال زندگی گزار کے بھی رب دا شکر ادا کیتا ہے ہر ادا نال ہر رضا نال ہر انداز نال نبی کائنات دے صحابہ راضی نے تے نال کی کہندے نے رضیت باللہ بالاسلام دینا اللہ اسی تیرے دتے ہوئے دین تے راضی گا اسی ہر حاج شکر ادا کرنے گا آسمان تا آواز آندی او لوگو جنہاں نے شکر ادا کیتا ہے میں انہاں دے بارے کہہ رہے ہیں اے میرے بندے نے کیویں بندے نے فرمایا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ کو اکبر کبیرہ اے اہل بیت نبی کائنات دی جنہ دے بارے رب کائنات نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ کو اللہ نبی کائنات دا اہل بیت نبی کائنات دے صحابہ جنہ دے بارے رب کائنات نے اپنے پاک کلام دے اندر مختلف انداز دے نال رب کائنات نے انہاں دیاں خوبیاں انہاں دیاں ثناواں انہاں دیاں اداواں بیان کیتیاں نے اللہ کو اکبر کبیرہ تے انہاں دیاں اداواں نو بیان کرن والے نے حد کر دتی تے میں محبت دے نال کہنا چاہنا گا سن اہل بیت دی شان میاں سن اہل بیت دی شان میاں ہوئی وچ قرآن بیان میاں سن اہل بیت دی شان میاں سن اہل بیت دی شان میاں ہوئی وچ قرآن بیان میاں جو اہل بیت دا منکر گئے جو اہل بیت دا منکر گئے ساڈی نظر دے وچ شیطان میاں ساڈی نظر دے وچ شیطان میاں سن اہل بیت دی شان میاں سن اہل بیت دی شان میاں ہوئی وچ قرآن بیان میاں قرآن شانو نا دی دسدا اے تطہیر دی چادر دسدا اے قرآن او شان اے دسدا اے تطہیر دی شان او دسدا اے تطہیر دی شان او دسدا اے پھل خوشبو سونا کہندا اے پھل خوشبو سونا کہندا اے سارے جگ دا جو سلطان میاں پھل خوشبو سونا کہندا اے کل جگ دا جو سلطان میاں او میرے دل دا سکھ تے چین اونے میرے دل دا سکھ تے چین اونے میرے خواب چ حسن حسین اونے میرے خواب چ حسن حسین اونے اللہ کو اللہ رج رج کے انہاں نو تکنا اے رج رج کے انہاں نو تکنا اے جو جنتی ہیں جوان میاں اللہ سارے انو نبی کائنات دی اہل بیت دی صحابہ اکرام دی خواب دی اندر زیارت نصیب فرمائے حضرات دیوکار اللہ دے بندیاں دیاں خوبیاں نے اللہ دے بندے شکر گزار ہوندے نے اللہ دے بندیاں دیاں خوبیاں نے او دنیا تے تکبر نال زندگی گزار دے عاجزی نال گزار دے نے اللہ دے بندیاں دی خوبی ہے کہ جڑی اللہ دے بندے نے وہ کسی نال الجھ دے نہیں اپنی مزاج دے اندر رہ کے اپنے دامن پھلا کے اپنے دامن بچا کے زندگی گزار دے نے سجدیاں دے اندر قیاماں دے اندر عبادت دے اندر مصروف رہندے نے شوق عبادت نیکیاں دا شوق انہاں نو چڑھا رہندا ہے چار نیکیاں کٹھیاں کر لئیے تے پھر جے کتے ویلے جے بہ جان اللہ کولوں دعا کردے نے اللہ ہے تیرے بندے ہاں
کتے ہندیاں نہ ہندیاں کوئی غلطیاں ہو گئی نے تے سانو جہنم دی آگ تو بچا کے اپنی جنت دا مالک بنا دے اللہ تعالیٰ تو دعا ہے اللہ ساڈے اندر بھی یہ خوبیاں پیدا فرما چھڈے اللہ سانو بھی اپنے خاص بندیاں دی صف نصیب فرمائے ہولی آکھا جے کتے لب نہ جائے لگدا تسی اور کسے صاف نو لب دے پے جے اللہ تعالیٰ سانو اپنے خاص بندیاں دی صف نصیب فرمائے تطہیر والے بندیاں دی صف نصیب فرمائے جو بیان ہویا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ